السلام علیکم جی۔ اج صبح تڑکے تڑکے نا انسٹاگرام ہینڈل تے سدھو موسے والے دے ابو جی نے اک پوسٹ پائی آ، ویڈیو پائی آ۔ اوہناں نے ایہہ کہیا وا کہ مینوں پرشاسن، مینوں حکومت تنگ کر رہی آ۔ میرے کول سوال پچھدی آ وی جیہڑا بچہ پیدا ہویا وا شبھدیپ، سدھو موسے والے دا بائی، وی ایہہ لیگل آ کہ ان لیگل آ۔ تسیں سمجھ گئے ہونے آ وی اوہ کی پچھدی آ۔ اوہناں نوں بار بار تنگ کیتا جا رہیا، تنگ کردے پئے اوہنوں اوتھے۔ ہسپتال دے وچ آ کے اوہناں نے ڈاکٹراں نوں وی تنگ کیتا، اوہناں نوں وی اوہناں نے پریشان کیتا، دھمکایا۔ اوہناں کولوں ساریاں فائلاں لے گئے، الٹراساؤنڈ دیاں فائلاں یا جو وی ٹیسٹ میچ سیگے، سب لے کے چلے گئے۔ اکھے اسیں دیکھاں گے وی بچہ لیگل آ کہ ان لیگل آ۔ تے سردار بلکور سنگھ سیجو صاحب نے کہیا وی میں تہانوں کوئی جواب نہیں دینا ہیگا۔ جے میں غلط ہاں، تسیں میرے تے پرچہ کرا دیو، میں پرچہ جڑ لوں گا تے میں تہانوں اپنے ثبوت دکھا کے میں بری ہوواں گا باعزت۔ اگوں حکومت کہندی اے وی نہیں جی، سانوں سارے ثبوت دے، ہنے ہی دے، ایتھے ہی سانوں دس وی توں کتھوں الٹراساؤنڈ کرایا، توں کتھوں چیک اپ کرایا، توں کتھوں ٹیکے لوائے، توں کتھوں بوتلاں لوائیاں، توں کیویں کیویں کیتا۔ سردار جی نے کہیا وی میں ایتھے کچھ کیتا نہیں، ایہہ سب کچھ میں باہروں کرایا وا، میں انڈیا چ کچھ نہیں کیتا۔ اوہ نہیں منے۔ آخرکار اوہناں نے ڈاکٹر نوں تنگ کیتا جے فائلاں وغیرہ لے کے چلے گئے۔ اچھا جی، گل ایہہ آ وی حکومت جی نوں پچھے، سانوں دسو ایہہ گل بئی، ایہہ کیہڑا قانون بنیا، نواں بنیا وا؟ ایہہ کیہڑا قانون ہن تسیں بنا تا وا وی جیہڑا بچہ پیدا ہوؤگا، تسیں اوہدی رپورٹاں لوو گے وی اوہدا کتھے الٹراساؤنڈ ہویا، کتھے اوہ پیدا ہویا، کتھے جناب صاحب اوہنوں ٹیکے لگے، کتھے اوہنوں چیک اپ ہویا اوہدا۔ تسیں ایہہ سب کچھ پچھو گے، کیہڑا قانون آ؟ یا فیر ایہہ قانون ہن بنیا وا جدوں سدھو موسے والے دا بھائی پیدا ہویا، تسیں ایہہ قانون بنا تا؟ جس ٹائم سارا پنجاب ماشاءاللہ خوشیاں منا رہیا وا اس گل تے، تے حکومت نوں کی تکلیف آ، کی تنگی آ؟ حکومت کولوں ایہہ خوشی کیوں نہیں ظاہر ہو رہی؟ کیوں پریشان کر رہے آ؟ سارا پنجاب دعاواں منگ رہیا، کنے دیاں دعاواں نال، کنیاں صدقے خیرات نال بچہ پیدا ہویا، پر حکومت کولوں ایہہ خوشی نہیں ظاہر ہو رہی۔ بار بار تنگ کر رہے آ، بار بار پریشان کر رہے آ۔ تہانوں مسئلہ کی آ؟ تہانوں ایہہ لگدا وا وی جیہڑا بچہ ایہہ وڈا ہوؤگا، سانوں ایہہ سیٹ کھاؤگا، ساڈی جڑاں پٹوگا۔ اگر وڈا ہوؤگا تے اوہنے سردار بلکور سنگھ دی جائیداد سانبھنی، نہ کہ تہاڈی کرسی سانبھنی آ، نہ کہ تہانوں کوئی پریشانی ہووے وی سانوں تنگ کروگا۔ ایہناں نوں ایہی لگی ہوئی آ وی وڈا ہوؤگا تے اسیں تاں مارے گئے، وی اسیں سدھو نے مروایا سیگا تے قصہ ختم ہو گیا سیگا، ہوا ہوا مک گئی سیگی تے ہن ایہہ فیر پیدا ہو گیا، ساڈی جڑاں چ بیٹھوگا، سانوں کھپاؤگا، سانوں تنگ کروگا، اسیں مارے گئے۔ اس چکر چ ہو کے ایہہ فیر پریشان بیٹھے آ۔ ایہناں کول پانی نہیں پی ہو رہیا ایہناں کولوں، روٹی ایہناں کول کھا ہو رہی۔ ایہہ تنگ کر رہے آ جا کے، اوتھے اوتھے جا کے پچھدے آ۔ سانوں جواب دیو وی تہاڈا ہن ویاہ ہویا تے تہاڈا وی بچہ ہونا ہن ماشاءاللہ، کی اوہدا وی الٹراساؤنڈ ہوویگا، اوہدے وی چیک اپ ہون گے وی کتھے پیدا ہویا، کیویں پیدا ہویا؟ ایہہ قانون فیر تہانوں وی لگوگا؟ ایہدا جواب دیو عوام نوں، عوام پچھدی آ۔ تسیں مینوں کہو گے وی توں کتھوں آ گیا چوتھے پاسوں؟ میں جناب صاحب سدھو موسے والے بھائی نال شروع توں کھڑا سیگا تے کھڑا رہواں گا۔ ساڈا بھرا سیگا، اسیں نال کھڑے آں۔ اسیں سردار بلکور سنگھ دے نال وی کھڑے آں، اسیں کھڑے رہواں گے۔ ساڈی پاکستان توں اوہناں نوں سپورٹ آ۔ اسیں حق دی گل کردے آں، اسیں حق توں بغیر گل نہیں کردے ہیگے۔ جتھے حق آ، اسیں اوتھے بولاں گے تے اسیں بولدے رہواں گے۔ مہربانی کر کے سدھو پروار نوں جیون دیو، اوہناں نوں تنگ نہ کرو۔ مسے مسے اوہناں دے گھر خوشیاں آئیاں وا، اوہناں نوں خوشیاں نبھان دیو۔ اللہ پاک بچے دی لمی عمر کرے تے وڈا ہو کے اپنے ماں باپ دا نام روشن کرے۔ تسیں سدھو پروار نوں جیون دیو، اوہناں نوں خوشیاں ملیاں وا۔ 2-3 سال دکھ سہہ کے ہن کتے اوہناں دے گھر خوشیاں آئیاں وا۔ تے اللہ کیتے ہن خوش ہیگے آ، تے اوہنوں جیون دیو، اوہنوں زندگی دا خوشی حاصل کرن دیو۔ دیکھو جی، اوہ نالے اوہ ایہہ وی کہندے جی، ایہہ منڈا کیویں پیدا ہو گیا؟ ایہہ اللہ پاک دے ہتھ چ ہیگی اے، منڈا پیدا ہووے یا کڑی پیدا ہووے، رب دے ہتھ وچ ہیگی اے، اللہ پاک دے ہتھ وچ ہے وی اللہ پاک نے کی پیدا کرنا، رب نے کی پیدا کرنا، منڈا پیدا کرنا، کڑی پیدا کرنی اے، اوہ آپ تاں کر نہیں سکدے۔ مہربانی کر کے ہن بس کرو، اوہناں نوں اپنی سکون نال زندگی جیون دیو، بار بار تنگ نہ کرو۔ سردار جی نے ایہہ وی کہیا بئی تسیں، میرے بچے دا تے اوہدی امی دا علاج چلدا پیا وا، ٹریٹمنٹ ہو رہیا وا، ٹریٹمنٹ ہون دیو، اس توں بعد میں حاضر آں، میں کتے بھجدا نہیں ہیگا۔ تہانوں سارے ثبوت، تہانوں ہر شے دیواں گا میں، لیکن کوئی 10 دن کڈھ لو۔ ٹریٹمنٹ چلدا پیا وا، علاج ہون دیو، بچے دی صحت دا مسئلہ وا، ماں دی صحت دا مسئلہ وا، علاج ہون دیو، تنگ نہ کرو۔ 10-15 دن توں بعد میں خود تہانوں سارے ثبوت پیش کراں گا، نہیں تاں فیر میرے تے پرچہ کرا دیو۔ میں پرچہ کر کے تہانوں، تسیں میرے تے انویسٹیگیشن کرو، میں انویسٹیگیشن دے وچ تہانوں سارے جوابات دؤں گا تے باعزت بری ہو کے باہر نکلوں گا۔ تسیں اوہناں نوں کوئی 10-15 دن کڈھن دیو۔ تے ہسپتال والے وچارے بڑے شریف ڈاکٹر ہیگے آ، تسیں اوہناں نوں نہ تنگ کرو۔ اوہناں دا بڑا وڈا احسان آ کہ اوہناں نے باعزت، تندرست، ماشاءاللہ بڑا سوہنا بچہ اوہناں نے پیدائش کروائی آ۔ اوہناں دا احسان آ، مہربانی آ کہ اوہناں نے ایہہ سب کجھ دیکھ کے وی ساڈی ہیلپ کیتی، مدد کیتی۔ تے اس چیز تے غور کیتا جاوے، اوہناں نوں زندگی جیون دا موقع دتا جاوے، اوہناں نوں بار بار تنگ نہ کریا جاوے۔ ایہہ میری اپیل آ پنجاب حکومت نوں، اوہناں دی عوام نوں۔ بہت شکریہ، مہربانی جی۔ میری کوئی گل بری لگی ہووے تے مینوں معاف کرنا۔ بہت شکریہ، اللہ حافظ۔